کتاب صحیح حدیثاً الا اغتسلت قبل ذالک وصلیت رکعتین، فرماتے ہیں ہر حدیث لکھن تو پہلے میں غسل کرتا سا۔ حدیثاں کتنیاں زبانی یاد سن تے ایدے چ کتنیاں ذکر کیتیاں؟ 7563 تے فرماندے ہیں ہر حدیث لکھن تو پہلے میں ایک واری تے موسم چار ہیں، سردی گرمی خزاں بہار تے کتاب لکھی 16 سال دے اندر تے ہر حدیث لکھن تو پہلے غسل کیتا 7563 واری تے غسل اے وے تے پورے قرآن اچ کدھرے اللہ نے نہیں کیا کہ میرے حبیب دا فرمان لکھن تو پہلے غسل کرو۔ تے سرکار دیاں لکھاں حدیثاں کسی حدیث دے اندر حضور نے نہیں فرمایا میری حدیث لکھن تو پہلے غسل کرو۔ امام بخاری نے کیتا یا نہیں کیتا؟ اینن لکھیا صفحہ نمبر 318 دے اتے تے انہاں دی کتاب دے مطابق اے جڑا کام امام بخاری نے کیتا سانو تے کہندن جی یہ شریعت کے مطابق نہیں ہے، تے امام بخاری جڑا کچھ کر رہے ہیں شریعت دے مطابق ہے نہیں ہے نا، انہاں دے قول دے مطابق، لیکن امام بخاری نے کیتا چھاپیا تسی خود ہے، لکھیا تسی خود ہے تے فرماندے ہیں اس تو بعد میں کی کردا سا، ہر حدیث لکھن تو پہلے غسل کیتا تے وصلیت رکعتین، پھر میں 2 رکعت نماز نفل پڑھدا سا۔ ادھی آپ نے بخاری مکے چ لکھی تے مدینہ طیبہ جڑا حضور دا ممبر ہے، فرماندے ہیں اس ممبر دا جڑا پاوا ہے او دا اتے والا سر حصہ ہے اوتھے میں سر رکھ حضور دا ممبر شریف تے پھر مینوں اکھ لگدی سی سرکار دی زیارت ہوندی سی، حضور فرماندے سن اے بخاری حدیث لکھ لے تے میں حدیث لکھ لیندا سا۔ 194 ہجری پیدا ہوئے، 256 ہجری دے اندر انتقال ہے، 2 لاکھ حدیثاں زبانی یاد ہیں، 7563 اس حدیث کتاب دی اس کتاب دے اندر لے کے آئے اور ہر حدیث لکھن تو پہلے غسل کیتا، 2 رکعت نماز نفل پڑھے، استخارہ کیتا اللہ دی طرفوں تے اللہ دے حبیب دی طرفوں جدوں اجازت ملی تے پھر او حدیث آپ نے بخاری چ لکھی۔ یہ گلاں یاد ہو گئی ہیں؟ لو جی جڑی آپ نے بخاری چ لکھے آئے او میں تانوں حدیث سنان لگ گیا جی۔ تے آسمان دے تھلے تے زمین دے اتے قرآن تو بعد سب تو افضل کتاب ہے جی۔ ادے صفحہ نمبر 843 دے اتے ایک روایت لکھی حضرت امام بخاری رحمت اللہ تعالی علیہ، صفحہ نمبر 843، پوری دنیا چ کوئی صفحہ کھولے گا تے ہی آئے گا 843 دے اتے جڑی گل میں بیان